الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه المقربين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ملك دور پاک الصلاة سیدی یا رسول سلم علیکہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ باواز بلند درود پاک الصلاة وسلم علیکہ وعلا آلکہ وصحابکہ یا جد الحسن والحسین کربل کی ہے یاد آئی اب رونے رلانے دو کربل کی ہے یاد آئی اب رونے رلانے دو سوئے ہوئے پہلو میں سب درد جگانے دو سوئے ہوئے پہلو میں سب درد جگانے دو شیر کا اپنے توجہ ذرا توجہ فرمانی سغرا سے کہا شاہ نے مت روک مجھے دیکھی سغرا سے کہا شاہ نے مت روک مجھے دیکھی دین لٹتا ہے نانے کا سر دے کے بچانے دو کربل کی ہے یاد آئی اب رونے رلانے دو اور میرے آقا امام علی مقام اینڈ کی فرماتے آپ فرماتے ہیں قرآن میرا دل ہے اور قرآن کی میں جان ہوں
قرآن میرا دل ہے اور قرآن کی میں جان ہوں فرماتے ہیں قرآن میرا دل ہے اور قرآن کی میں جان ہوں قرآن کو نیزے پل قرآن سنانے دو کربل کی ہے یاد آئی اب رونے رلانے دو سوئے ہوئے پہلو میں سب درد جگانے دو حمد و صلاة بعد واجب الاحترام حاضرین و سامعین آئیدہ عظیم الشان اجتماع صرف نواز رسول جگر گوش بطول غم گسار کربلا سارا لار کربلا شاہ سوار کربلا ان کے لو شہنشاہی کربلا پر بردائی آغوش نبوت امام علی مقام حضرت جناب امام حسین علیہ السلام آپ دی یاد دے اندر انعقاد پذیر ہے جس وچ میں بھی تسی احباب بھی سرزمین حافظ آباد مرکزی جامع مسجد محمدی شریف اور مرکزی دربار عالیہ دوہٹا عظمت شریف پیر طریقت رابر شریعت پیر و مرشد پیر محمد اشرف مہروی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے در دولت انعقاد پذیر ہے جس سے میں بھی تسی آپ بھی حاضر ہاں خالق سب ندی حاضری اپنی بارگاہ قبول و منظور فرمائے میرے تو قبل نعت خاں شیری لسان علماء کرام اپنے مخصوص انداز دینا واضح فرما رہے سن آپا باپ دی قلوب و ذہان و منور فرما رہے سن میرے تو قبل صاحبزادہ والا شان الحاج پیر احمد عمر حسن صاحب آپ اپنی خوبصورت حاضری پیش فرما رہے سن اور میرے تو بعد تصویر پیر عابد حسین مدنی پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والا شان الحاج پیر محمد رضا مدنی صاحب اپنے مخصوص انداز دینال واضح فرما سن اب دا ٹائم سی 1:45 لیکن لیٹ ہو گئے چلو انہ دی جگہ تے میں میری جگہ تے او تشریف لے آئیں گے نہایت واجب الاحترام محترمی و مکرمی عزت امام جناب قبلہ چچا جان چودھری محمد اسلم بھٹی صاحب رئیس اعظم دوٹا عظمت شریف آپ تشریف فرمانے نہایت واجب الاحترام محترمی و مکرمی عزت امام چودھری اعجاز احمد صاحب آپ بھی تشریف فرمانے میرے بڑے بھائی نے خالق کو نہ دے محبت پیار مزید اضافہ فرمائے اور سرکار امام علی مقام دا صدقہ ساڑی توہاڑی سب ندی حاضری اپنی بارگاہ عالیہ وچ قبول منظور فرما کے نجات دا ذریعہ اور سامان بنائے چودھری صاحبان غریب امیر جتنے بھی ہاں پیر مرید اسی سارے دے سارے امام علی مقام حضرت امام حسین علیہ السلام دے غلام تے اے غلامی یہی ساڈا مان ہے یہی فخر ہے اللہ اس غلامی بے سنتا قیامت سلامت رکھے اللہ دا قرآن آواز قدرت انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماتا ہے میرا ارادہ ہویا کہ اپنے نبی دی اہل بیت کو انج پاک کر دیواں جنہیں پاک کرن دا حق او خالق قادر کریم جدو او ارادہ فرماندہ دیر نہیں ہوندی
اتنی جلدی ہوتی ہے فَإِذَا أَرَادَ كُن فَيَكُونُ، وہ کن نہ تھے سب کچھ ہو جاتا ہے۔ اس خالق نے اہل بیت اطہار نو مختصر وقت اتنا معطر مطہر اور منور فرمایا کہ رہتی دنیا تک انہ دے قریب ہون گرد و غبار اوڑ کے بھی نہیں آ سکتی۔ خالق نے اتنا اعلیٰ مقام عطا فرمایا۔ ان توجہ کریو دو جملے توڑیے سماعتاں دے حوالے۔ اہل بیت کرام اور اصحاب رسول، اہل بیت کرام اس سونے نبی دے گھر والے، اصحاب رسول اے نبی دے در والے۔ گھر والیاں دا مقام اس واسطے اونچا ہے کہ انہاں دی نسبت اہل بیت اطہار، اور در والیاں دا مقام اس واسطے اونچا ہے کہ انہاں دی نسبت بھی اہل بیت اطہار دے در دولت نالے خالق انہاں دا مقام بھی اونچا ہے۔ لیکن ایک گل کدی بھی نہیں بھولنی کہ اہل بیت اطہار انہاں دا اپنا مقام ہے، اصحاب رسول دا اپنا مقام ہے۔ اہل بیت اطہار اور اصحاب رسول دا جنہ مقابلہ کیتے وہ گمراہ ہوئے، جنہ محبت تے پیار نال انہ پاکاں دا ذکر کیتے آج بھی کامیاب نے، کل بھی خالق انہوں کامیاب کیا۔ میری گلتی سمجھ آ رہی ہے نا؟ اہل بیت اطہار انہوں دا مقام اچھے، اصحاب رسول کا مقام بھی اچھے، لیکن انہوں دا اس واسطے کہ انہوں دی نسبت نبیوں دی سلطان نال ہے۔ اصحاب رسول کا مقام اس واسطے اچھا ہے کہ انہوں دی نسبت نبیوں دی سلطان نال بھی ہے۔ اہل بیت اطہار یہی وجہ اسی اہل بیت اطہار دے بھی غلام ہاں، اسی اصحاب رسول دے بھی غلام ہاں۔ میرے قبلہ دادا جان پیر و مرشد پیر محمد اسلام موردی رحمت اللہ علیہ آپ فرماتے سن دو بے اکھا ہوں تے بندہ پینا بن دے، دو بے اکھا ہوں تے بندہ اکھا والا بن دے، جدی ایک نہ ہوئے وہ کانا ہوں دے، پانے سچی نہ ہوئے تے پانے کھپی نہ ہوئے۔ اپنی سچی آنکھیں آل محمد دا پیار رکھو، کھپی آنکھیں اصحاب محمد دا احترام رکھو، دنیا بھی جنت ہوئے گی آخر عشق و محبت دی دنیا دے اندر عاشقانہ ترجمہ اگر کریے تو انجی کرانگے کہ اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ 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 نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا الورا ہے، اس میں حسن ہے فاطمہ ہے، اس میں حسن عاشق بیٹھے نہیں، علی دے پیارے بیٹھے نہیں، ایک لفظ کو دی زبان میں ہوئے گھرانہ، اللہ اللہ نبی کا، جی اللہ اللہ نبی کا۔ علی بھی ماشاءاللہ آواز آ رہی ہے، تھوڑی آواز بڑی سونی، کئی بندے جھکدے نے متے آواز ناقابل قبول ہوئے، انج دی گل نہیں، جڑے ذکر حسین چاہ گئے نے تسی آپ بھی قبول ہو، تھوڑی آواز بھی قبول ہو۔
میں پڑھا گا اللہ اللہ نبی کا تسا سارے کہنے نبی کا گھرانا بولو کی کہنے نبی کا ایک باری فضانا بول جانا اللہ اللہ نبی کا اللہ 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 نبی کا گھرانا اللہ اللہ نبی کا گھرانا یہ گھرانا ورا ورا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس میں حسنین اس میں حسنین ہے فاطمہ ہے حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں اس دل کشا ہے اللہ اللہ نبی آواز آگوں جان اللہ اللہ نبی کا سونے نبی دا فرمان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ سونے نبی فرمان حسن اور حسین جنتی نوجوانان سردار سونے نبی فرمان الحسن والحسین ہما ریحانیہ فی الدنیا والآخرہ پاک نبی فرمانے لوگو حسن حسین اے میرے دنیا کی آخرت کے اندر سونے کھلیاں دا نام ہے سونے نبی فرمانے حسین منی وانا من الحسین لوگو حسین میرے تو جدا نہیں میں حسین جدا اے حسن تو حسین شان نبی کی سلطان بیان کر دے اور سیدہ فاطمہ زہرا کا مقام بھی سونے نبی کی زبان سنو تیرے نبی فرمانے الفاطمہ ببعتم منی لکو فاطمہ زہرا محمد عربی کے دل کا ٹکڑا میرے نبی فرمانے الفاطمہ سیدۃ نساء اہل الجنہ لوگو فاطمہ زہرا یہ جہان بھر کی جنتی عورتوں کی سردار بڑھ گیا آؤ اینڈ پہ مولا علی شیر خدا کا بھی مقام سن لو میرے نبی فرمانے علی مع القرآن والقرآن مع علی علی قرآن کو جدا نہیں قرآن علی کو جدا بندے زیادہ نے آواز کاٹے کون علی حسنین کو پھول زہرا کو کلی لکھتا رہا ہوں اس کوچے کو جنت کی گلی لکھتا رہا ہوں چوما ہے فرشتوں نے اسی ہاتھ کو حاکم جس ہاتھ سے میں نام علی لکھتا رہا ہوں نعرہ حیدری اے ٹو زیڈ ہر بندہ ہاتھ کھڑا کر کے نعرہ بلند کرے نعرہ حیدری صحیبان کی وقار سونے نبی کو فرمائے انا دار الحکمت وعلی جنبابہا پاک نبی فرمائے میں حکمت شہرہ میرا علی اس کا دروازہ ہے سونے نبی کو فرمائے انا مدینت علم وعلی جنبابہا میں علم شہرہ میرا علی اس کا دروازہ ہے میرے نبی کا فرمان من کنت مولاہ فہذا علی جن مولا پاک نبی فرمانے کتاب میں مولا ہوگا علی مولا اگر میں زمین کا مولا علی زمین کا مولا میں آسمان کا مولا علی آسمان کا مولا میں حورا کا مولا علی حورا کا مولا میں گلمان کا مولا علی گلمان کا مولا میں کل جہان کا مولا علی مولا محبت پیار بھی اس بات رو عشق دے رنگے اگر رنگیے انگی کر رنگے اسی سارے ہے دنیا اسی سارے بولو اسی سارے اے گل کرنی کہ اسی سارے ہے دنیا
وج کے یارو اساں علی علی کہنا ہے گج وج کے یارو اساں علی علی کہنا ہے اور لالچ نہ دو ہے دردی باندی نو سونا کی کرنا چاندی نو جی ہاں ٹھیک ہے کم سی انہوں پورے کیتا کہ اس واسطے سٹاپ ہوئے گل ہوئی کہ اسی سارے بولو اسی سارے یہی گل کر رہی کہ اسی سارے ہے دنیا اسا ہے دل رہنا ہے گج وج کے یارو اسا علی علی کہنا ہے اور لالچ نہ دو ہے دردی باندی نو سونا کی کرنا چاندی نو اور پیر علی میرا پیر پڑھنا پیر جی پیر علی میرا زیور پہ گہنا ہر دم ہر اسا علی علی اسی آج بھی اسی کل بھی آل بیت اطہار دی محبت سینے اجر کریں وہ بھی بندے نمازہ پڑھتے سن جنہ حضرت امام مسلم دے پیچھے کوفے دی جامع مسجد انبیاء وچ 500 بندے نے نماز نیتی بولو نماز کنج کر کے نیتی ہے توجہ انج کر کے ہاتھ نہیں بننے کیوں نہیں بننے ابن زیاد دے ڈر تو 40,000 میں بیعت کی تھی 39,500 پھر گئے پیچھے کتنے رہ گئے 500 نے انج کر کے نیتی ہے نہ نماز اچنے تے نہ باہر نے سینٹر کیوں صرف اس واسطے جی امام مسلم نے موڑ کے تکیا تے آکھاں گے اسی تو ہڈے نال جی ابن زیاد آ گیا یا اس اپنے سپاہی گھل لے آکھاں گے اسی تو ہڈے نال جو نہ پوچھیا پھر پیچھے کیوں آکھاں گے امام مسلم تکے نہ لے رہے اسی تے ویکو حلی بھی ہاتھ نہیں بننے اسی تے حلی بھی ہاتھ نہیں بننے اسی نہیں بننے اس واسطے کہ ذہنی طور تے ابن زیاد دے مننا لے انہاں ہاتھ نہیں بننے کیونکہ انہوں نے پتہ سی جی ہاتھ بن لے نماز شروع ہو جانی ہے سینٹر چ رہیے ادھر جانا پوے ادھر ٹر جائیے ادھر جانا پوے ادھر ٹر جائیے کلمہ او بھی پڑھتے سن کلمہ اسی تے تسی بھی پڑھنے ہیں نمازاں او بھی پڑھتے سن نمازاں اسی بھی پڑھنے ہیں قرآن وہ بھی پڑھتے سن قرآن اسی بھی پڑھنے ہیں پر فرق کیا ہے انہا اللہم صلی علی محمد و علی آل محمد پڑھ کے انہا دی عزت نہیں کی بے شک دیدار بھی کیتے اسا دیدار نہیں کیتا اسی بغیر دیکھے بغیر دیدار کیتے 1450 سال بعد آج بھی اللہم صلی علی محمد و علی آل محمد پڑھ کے زمانے نو دستے پہ ہاں اسی آج بھی انہوں دی محبت پیار پہ گیت گا کے دسنے ہاں اسی آج بھی حسینی ہاں اسی کل بھی حسین ایتھے آکے عاشقاں دے پیر امام العارفین
حضرت حق بہو سرکار شور کوٹ دی دھرتی نال تعلق رکھن والے عظیم صوفی انہوں نے ترجمہ کیتا تے ونڈ کیتی کہ او بندے کوفی ہور سن اے نبی دے عاشق ہور او ظاہری طور تے سن باطنی طور تے نہیں آج دے عاشق ظاہری طور تے بھی انہاں دے غلام نے باطنی طور تے بھی انہاں ایک نعرہ بولنا نعرہ تکبیر نعرہ رسالت شہیدان کربلا حسینیت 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 اونا کول کوئی رتی ماسا علم ہوئے گا او دے تے ناز کر دے رہے ساڑھے کول بے شک علم ہے لیکن اسی علم نو پیچھے کرنے اسی سامنے اس گھرانے تا ادب اور احترام کر کے ظاہری باطنی طور پہ اونا دے آج بھی حامیاں کل بھی اونا بھی حمائی تائیں سلطان باہو رحمت اللہ علیہ نے ونڈ کی آپ کی فرما دے آپ فرما دے نے جے کر دین علم وچ ہوگا سر کے کیوں جرگے شہید سارے زندہ پر نواس رسول وہ شہیدہ دے سردار نے انہاں دا مقام مرتبہ ہر لحاظ دے نال کامل مکمل اکمل او دی مثل بھی کوئی نہیں انہاں دے مرتبے دی مثال بھی کوئی توجہ کریو اللہ ہے دین بناون والا واقع کربلا اللہ ہے دین میرے نبی گھر گھر دین پہنچاون والا اور حسین ابن علی دین نو بچاون والا بولو اللہ ہے دین بناون والا میرے نبی گھر گھر دین پہنچاون والے حسین ابن علی دین نو بچاون اور وہ محمد قربان ہوئے قاسم و عباس فدا ہوئے علی اکبر دی جوانی لٹی گئی جناب قاسم امام حسن مجتبی دی نشانی راہ خدا وچ فدا ہوئے جناب غازی عباس دے نازو قلم ہوئے علی اصغر دے خوش خلق تے تیر پہ وسط ہوئے سید ڈولیا نہیں لڑکھڑایا نہیں ان اللہ ما صابرین دی عملی تفسیر بن کے زمانے نو دسیا کہ صبر حسین تو جدا نہیں حسین صبر تو جدا
10ਵੀं मुहर्रम उल हराम यही वक्त तकरीबन जेड़ा हुण हो चुके भाई भतीजे भी गुलाम सब राहे खुदा फिदा हो गए। मेरे इमाम अमाम रसूल खुदा सर पे रखे जुल्फकारे हैदरी हाथ सुलझना ते सवार होन लगे ने जनाबे सज्जाद आए ने। अर्ज की थी या इमाम पहले मैं जावांगा फिर कोई तुहाडा मुकाबला करे। कोई बेटा नहीं चाहता कि पहले बाप जावे फिर बेटा सामने होवे, पहले मैं जावांगा। जनाबे इमाम आली मकाम ने फरमाया जाने पिदल वापस लौट जाओ। तुहानू पता है तुसी बीमार हो, कमजोरी दे आसार तुहाडे चेहरे तो नमोदार नहीं। बेकसन मदीने कौन लेके जावेगा? सैयदा दी नस्ल भी तुहाडे कोल चलनी, इस वास्ते तुसी आराम करो। जनाबे सज्जाद मेरे इमाम ने बिठाए, आप जुलजना ते सवार होने लगे ते सैयदा सकीना आ गई। अर्ज की थी या इमाम मैदान विच न जाओ। अली अकबर गए ने वापस नहीं आए, अली असगर गए ने वापस नहीं आए, औनो मोहम्मद गए ने वापस नहीं आए, कासिम अब्बास गए ने वापस नहीं आए। इस वास्ते तुसी भी अपना फैसला मुअख्खर करो। आपने फरमाया बेटी सकीना इस वक्त दीने इस्लाम दी सरबुलंदी दी गल है जिथे औनो मोहम्मद कासिम अब्बास फिदा होए ने। मैं भी अपनी हाजरी बारगाहे समदीयत पेश करना चाहता हूं। साहिबान जी वकार मेरे आका इमाम अली मकाम घोड़े ते सवार होने लगे। जनाबे सकीना आइया बाबा मैदान विच न जावो वरना सकीना यतीम हो जाएगी, लावारिस हो जाएगी, अपना बाबा कह के किन्नू पुकारेगी। अली मेरे इमाम दिलासा दे रहे ने मदीने दी जानिब तू एक घुड़सवार बड़ी तेजी नाल आ रहे आए। आपने महसूस किया हो सकते कोई इमदाद आई होवे, लेकिन जदों करीब तू पता चलिया कि मैं सुगरा दा कासिद हजरत शहर मदीने आया, जिस बच्ची नो छड़ आया से मैं तो उसदा खत ले आया। दोस्तों कौन सैयदा सुगरा जिन्हों मेरे इमाम फरमा के गए सन बेटी सुगरा 1 महीना रहो, 1 महीने तो बाद अली अकबर आएगा। आज 1 महीना नहीं 3 महीने गुजर चुके। वीरां नूं सैयदा दा पता नहीं, सैयदा नूं वीरां दी खबर नहीं। रोजाना उस जगह ते जांदियां ने जिथे आखिरी वाली अपने भाइयों नूं अपने बाबा नूं अलविदा कहता है। उथे जाके अखां विचों अथरू दियां झड़ियां ओ मंजर याद करदियां ने जदों अलविदा किया सी। रोजाना नक्शे कदम नूं जाके चुमदियां ने। इथे अली अकबर खड़े सन, इथे अली असगर खड़े सन। एक दिन गुजरिया ओ निशान भी मिट गए। फरमादियां ने मिट गए नक्शे कदों वे वीर मेरी अखियां लाया साम वेख के जंदरे घरानों वजे मैनू वेड़ा आवे खावन डीगर वेले जद कुड़ियां इथे अपने वीर खिडावन समझ फिरावा मोई मैनू मैथों अपने वीर छुपावन। सब परदेसी वतनी आए ते अकबर मोड़ मुहारा वादा करके अमड़ी जाया मेरिया लेन नया सारा राती विच फराक तेरी दे मैं करा रो रो पुकारा। दिन चढ़े मैं लभदी फिरदी तेनों विच उजाड़ा। साहिबान जी वकार वो वेला उन्होंने पता होंदा है जिन्हां दे भाई विछड़ जान
اس ویلے دا پتہ انہوں نے ہوتا ہے جنہ دے بھائی وچھڑ بھی جان تو پھر یقین ہوئے انہاں واپس آنا ہی نہیں، انہاں بھیڑا دے حال ہو رہی ہوں دے۔ صاحبان جی وقار میرے آقا امام علی مقام نے پوچھیا بھئی کتھوں آیا ہے؟ کہندا جی مدینیوں آیا ہوا، مدینے دا نام سنیا میرے امام دیاں آنکھاں وچوں اتھرو دیاں جھڑیاں دے نکلیاں۔ فرمایا میری سغرا دی کوئی خبر ہوئے؟ سغرا دا نام آیا ہے۔ قاصد ہاتھ بن کے کھڑا ہو گیا ہو، یا امام تواڈی بیٹی سیدہ سغرا دا خط لے کے آئے۔ میرے امام نے سیدہ دا درد بھریا خط پڑھیا، پڑھ کے علی اکبر دے لاشے کول چلے جاندے، فرماندے نے لے اکبر اے خط سغرا دا او تینوں سغرا یاد کریں دی، جے بھی آس ملن دی رکھ دی نل میرا پتا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، ایک نعرہ مزید بلند کرو۔ نعرہ تکبیر، کوئی نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ آپ فرما دیا سیدہ سغرا اے خط میرے بابا نو دیو، میرے بابا نو کہنا ایک خط پڑھ کے علی اکبر نو بھی دے دے، علی اصغر نو بھی پڑھانا۔ میرے امام پاکاں دے لاشائے اقدس دے کول گئے نے، فرما دے نے لے اکبر اے خط سغرا دا تینوں سغرا یاد کریں دی، اجے بھی آس ملن دی رکھ دی نل تیرا پتا پوچھیں دی دے جواب سغرا دے ویرا دے جواب دے جواب سغرا دے ویرا۔ جدو حضرت آگ سنایا تڑفی لاش علی اکبر دی اے آوازہ آیا، آوازہ کی آیا، آوازہ آیا آکھی سغرا نو قاصدہ باپ تیرا کربل وسدی چوک لٹا بیٹھا، بچے اونو محمد اصغر اکبر قاسمت عباس کوہا بیٹھا، باقی دم دادا مہمان ہمیں لگی پرید نو توڑ نبھا بیٹھا، آکھی قاصدہ ہاتھ نو چم بابا رو رو اکھیوں نیر وہاوے۔ صاحبان جی وقار میرے پاک امام سب نو الوداع کیتا، میدان کربلا دے اندر قدم رکھیا، تقدیر شبیر دے سامنے آئی، کسی نو خدا نے گھلے کسی نو مصطفیٰ نے گھلے، عقل تے عشق دا ٹکرا ہویا، عقل والو آواز آئی حسین ہون بھی ویلے بیعت کر لے ورنہ گھر دا نظام بگڑ جائے گا، عشق دی پکار آئی حسین گھر دا نظام بگڑ دائے تے بگڑ جائے، محمد عربی دا اسلام نہیں بگڑنا چاہیے۔ آپ دا مشن بھی یہی سی کہ آئے تھے جس کام کو وہ کام نہ بگڑے، سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے۔ صاحبان جی وقار بالآخر میرے آقا حسین میدان کربلا دے اندر داخل ہوئے، ابن سنان نے پہلا تیر چلایا، جڑا پاک امام دی پیشانی دے قریب تو گزریا، ہاشمی شہزادے نے ذوالفقار حیدری نو جنبش دیتی، انہوں واصل جہنم کیتا۔ ابن سنان تو بعد او دا بھائی اپنے بھائی دا بدلہ لینا سے آیا، میرے امام نے انہوں بھی جہنم دا بالن بنایا، یکے بعد دیگرے 8 کوفیاں نو تحت کیتا۔ ابن زیاد بولیا ہاشمی شہزادے دے جگ نو ویکھو پانی دا قطرہ بھی نہیں پیتا، تو ہڈن لو سونا لڑدا پہ آئے، کیوں کھانا حرام کیتا دے؟
ہمت نہ لڑو جی ہمت نہیں تی اکبار کی دے نال ہر پاسو حملہ کرو ظالمان نے حملہ کیتا تیران دے تلواراں دے وار چلے نیزے تے پھالے چلے برچھیاں چلیاں ہوں حسین نے مجسمائے صبر و استقلال بن کے ہر چیز دا سامنا بھی کیتا پاک امام نے انداز جنگ نال بے شمار کوفیاں نو گاجر تے مولی دی طرح کٹیا بالآخر ہر پاسو حملہ ہو گیا ایک کوفی نے تیر چلایا جڑا پاک امام دی پیشانی تے لگا شیر خدا دا نور نظر فاطمہ زہرا دا لخت جگر زخمہ نال چور ہو کے زمین تے ڈگا وہ تے بے دل ہو وہ تے انج ڈگا جی میں ڈگ پیا ورک قرآن بے ادبی دی حد ہو گئی ایک کوک تھی اسمانوں اج جنازہ میرے وفادار اٹھ چلیا اس جہانوں مومن صبر حسین دا دیکھو نہیں کیتی ہائے زبان میرے امام گھوڑے تو تلے آئے جویں آئی رین سیدہ زینب آپ سماعت فرما رہی ہیں کہ سیدہ فاطمہ زہرا دی آواز آپ دے کنن چ پئی تے جنت البقیع وچوں سیدہ فاطمہ زہرا امام علی مقام واسطے کی دعا کر دیا آپ فرما دیاں سنبھل جاویں وے مسافر بچ رہا تین چک لواں وچ جھولی شالا جان دو زخموں جنہ لاش مٹی وچ رولی ظالمان نے تیران دی بارش شروع کی تھی نیزہ ایک نے ماریا وچ سینے پھر تیران دمی برسان لگ پے ول کعبے دے سجدہ کرن والے ہتھی اپنی کعبے نو ڈھان لگ پے میرے امام فرش زمین تے تشریف لائے شمر لئین اگے ودیا میرے امام نے پوچھیا ارادہ کیا کہندے شہید کرن دا آپ نے فرمایا وقت کیڑے کہندے جی جمعہ دا آپ فرمایا اے شمر ٹھہر جا ذرا سجدہ تو کر لینے دے حق کا کروں شکر ادا ذرا سجدہ تو کر لینے دے ہے میرا وقت اخیر سینے سے ہٹ جا اے شریر قتل میں ہے جلدی گیا ذرا سجدہ تو کر لینے دے میرے امام نالے گلنا پہ کر دیں تے گلنا دا وزن کتنا ہے کہ ہلتا تھا عرش بری کانپتی تھی سب زمین دیتے تھے جب یہ صدا ذرا سجدہ تو کر لینے دے بس سید نے سجدے چ سر رکھیا ظالم نے ظلم دا خنجر چلان دا ارادہ کیتا میرے پاک امام نے سبحان ربی العالی دے نال اپنے ہاتھ دعا ویس پہ بلند کیتے فرما دیں یا رب تو نانا جان کی امت کو بخش دے سلطان دو جہاں کی امت کو بخش دے جس کی تربت پاک سے اس زمین کو فخر ہے اس حیات النبی کی امت کو بخش دے امت کے واسطے علی اکبر فدا کیا نوجوانوں پر علی اکبر ہدیہ دیا سب مصیبتیں تھی امت کے واسطے بندہ نے گھر لٹایا ہے امت کے واسطے ظالم نے ظلم کا خنجر چلایا پھر اے ہی نہیں بلکہ آپ دیسرے ایک دسنو نوکے نیزہ تے لٹکایا قربان جاواں زہرہ دلال تو جنہیں نوکے نیزہ تے بھی قرآن دی تلاوت جاری رکھی ہے کہنا پوے گا شبیر دے لو لو وچ ماہر قرآن انج رچیا ہویا سی سر نیزے تے چڑیا ہویا سی قرآن دی کر تفسیر گیا پھر اے ہی نہیں ظالمہ نے خیمیاں نو لٹنا شروع کیتا تے خیمیاں اندر پردے داراں وچ سجدے سیس نوائے بے دردانو ترس نہ آیا ان
اپنا خیمے ساڑ جلائے چیخ پکار پئی ہر پاسے سب خیمیوں باہر آئے ماہر ویخ پردیسی بن گئے اے سب علی دے جائے بس یہی نہیں ظالمہ نے ہتھ کڑیاں لانے شروع کی تیاں 22 سال قبیلہ بنو حوازن والے لے گئے مختلف قبیلیاں نے سرے اقدس نو آپس ڈیوائیڈ کیتا تقسیم کیتا تے اے لے کے جا رہے بالخصوص آقا امام علی مقام دا سرے اقدس نو کے نیزہ تے قربان جاواں زہرہ دلال تو جنہیں نو کے نیزہ تے بھی قرآن دی تلاوت جاری رکھی صحبان جی وقات میرے آقا امام علی مقام آپ دا لاشہ مبارک بھی سامنے جناب علی اکبر علی اصغر شہزادے دے لاشے بھی سامنے نے سیدہ زینب نے سر دی چادر تطہیر دے نالوں لاشیں دے دوالوں گرد و غبار نو دور کیتا ہے جدو اپنے برادر مکرم دا لاش مبارک سامنے آیا تے کی فرما دیا نے لاش بھرا دی بی بی زینب لاشی نے نال گھٹ دی کیڑی گناہ رس گیا ویر کدی انجی فرید نے جھٹ دی مرن نویر کسے دے شالا دن ہون نمانیاں بھینا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا کوفے دے عراق بیابان ریگستان علی دا لگتے جگر زمانے بھرنو اپنی آن دکھا رہے ہیں اپنی شان دکھا رہے ہیں دستے پہنے صبر حسین تو جدا نہیں حسین صبر تو جدا نہیں نماز حسین تو جدا نہیں حسین نماز تو جدا نہیں قرآن حسین تو جدا نہیں حسین قرآن چل دے مختلف منزلات کر دینے تاریخ والے لکھ دینے کربلا دے ٹبے تو لے کے کوفے تک کوفے تو لے کے ملک شام تک 5 مقام آندے نے جتھوں میرے امام نو گزار کے لے گئے نے سیدھا راستہ 600 میل دا فاصلہ ہے لیکن گھما پھرا کے لے جاندے نے کدھرے رستے وچ کوئی ساڈی نال مزاحمت نہ کرے 600 میل دا فاصلہ 800 میل دی صورت وچ اینا اہل بیت کرام دیاں عظیم ہستیاں نو کرنا پیا ہتھاں وچ ہتھ کڑیاں نے پیراں وچ بیڑیاں نے سید پھر بھی صبر کر دے نے بول دے نہیں نماز عشق ادا کر دے پہنے صبر دی عملی تفسیر بن کے قرآن دی تلاوت جتھو جتھو لگ دے پہنے دنیا انہوں سلام کر دی ایک موصل شہر دا مقام آیا 70 سالہ ضعیف العمر بابا جدی چٹی داڑھی ہے کہندے اپنا تعارف تے کراؤ کون ہو جناب سجاد نے فرمایا بابا گل کی ہے کہندے میں گل کرنا چاہنا جے اجازت ہوئے آپ نے فرمایا کر لے سارے کر دے پہنے تو ہی کر لے اسے کہ جی ہتھاں وچ ہتھ کڑیاں پیراں وچ بیڑیاں نے ویکھ کے گھبرا نہ جائیو کی گل ہے جی اج تسی کہتی ہوئے ہو اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دی تصویر بھی سامنے رکھو انہاں دا صبر بھی سامنے رکھو حضرت جناب یوسف علیہ السلام دا نقشہ بھی ذہن بناؤ جی او کہتی ہو گئے نے تے کی گل ہے جو تسی بھی کہتی ہو گئے ہو آپ نے فرمایا بابا تو قدر نہیں کیتی تو فرق سمجھ نہیں سکیا میں تینوں سمجھاواں قید یوسف دی او تے قید عابد دی اس وچ فرق ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال
پردے داراں 40 سالہ پچھوں یوسف مل پیا باپ تے بھائیاں پر روز قیامت ٹکڑ پا گیا میرا باپ جدائیاں صاحبان جی وقار میرے آقا حسین جتھو جتھو لنگ دے جاندے نے صبر کر کے زمانے نو دس دے پینے کہ صبر حسین تو جدا نہیں حسین صبر تو جدا اگے چلے رستے دے وچ ایک مقام آیا ہے جس نو تاریخ والے مقام نصیبین کہتے ویکھیا ایک یہودی اس نے محسوس کیتا کہ جنہ دا سر لوکے نیزہ تے انہ دے لب ہل رہے آقا سبحان اللہ کہندہ ہے دسو تے سی اس سر کی دے خولی نے ہاتھ وچ نیزہ پکڑے کہندہ ہے میں نو اجازت نہیں کہ میں تعارف کرواواں یہودی کہندہ ہے تیری مہربانی اگر روپے لینے نہیں تو روپے لے لے لیکن میں نو اس ہستی دا ایک واری تعارف دی کرا خولی کہندے تینوں ادھنال پیار کیوں ہوئی اسے کیا کوئی اور وجہ نہیں بس ادھے چہرے تو انوار و تجلیات دی بارش ہو رہی ہے لباتے مقدس قرآن دی تلاوت ہو رہی ہے اس واسطے میں نے اس ہستی نال پیار ہو گیا صاحبان دی وقار جدو یہودی نے اسرار کیتا 80,000 درہم دے وچ اے معاملہ حل ہویا 80,000 دے دے اس سرے اقدس نو پوری رات اپنے گھر لے جا یہودی نے سوچیا 80,000 تھوڑا ہے اس سونی صورت علیہ دی زیارت دا مقام پھر بھی اونچا ہے گھر لے جاتا ہے نواز رسول دے سرے اقدس نو اپنی چادر دے نال ریت زریانو دور کردا ہے خوشبوواں لاندا ہے ساری رات زیارت کردا رہندا ہے کچھ دے مینوں دستا صحیح اے کون ہے جواب ملدا ہے اے حسین دا سر وہ پوچھدا ہے من حسین حسین کون اے جواب ملدا ہے حسین ابن علی ابن نبی ابن کعبہ قوسین او ادنا اکھاں وچوں اتھرو دیاں جھڑیاں یہودی پوچھ دے انہاں دے کلمہ پڑھ دے ہو کہندا جی انہاں دے پڑھنے ہاں فرمایا کتنے بدبخت ہو کلمہ بھی انہاں دا پڑھ دے ہو تکلیفاں بھی انہاں نو دیندے ہو ساڑھے کل ایک طریقہ نہیں جنہ دی نسبت ساڑھے نبی نل ہو جائے اسی احترام کرنے آں تسی کی میں دے مسلمانوں کلمہ بھی پڑھ دیئے عزت بھی نہیں کر دے پریشان ہویا آقا حسین پاک دسر اقدس دی زیارت کردہ رہا صبح سر واپس دین لگے جناب سجاد مل ملاقات ہو گئی نوری صورت ویکھی کہندے تسی کون ہو اپنا تعارف کرواؤ تہاڈا انہاں نال رشتہ کی ہے امام سجاد نے فرمایا اے میرے بابا دا سر اقدس اپنے نوکر نو کہندا ہے جا میریاں 2 بیویاں نے انہاں نو بھی بلا لیا میریاں 3 بیٹیاں نے انہاں نو بھی بلا لیا اسی یہودیت تو توبہ کر کے مسلمانہ دے نبی دا کلمہ پڑھن واسطے تیار جو کچھ سانو دسے او کدی انہاں نو دس جاندا اس سری اقدس دی عزت کر دے مختصر کرنا سب نے کلمہ پڑھیا ایمان دے دائرے وچ داخل ہوئے مختلف منزلہ طے کردے کئی جگہ کراس کی تیاں یزید دا دربار بھی آیا لیکن میرے آقا حسین نے اور سیدہ زینب نے ایسا شاندار اور جاندار خطبہ پیش کیتا کہ ابن زیاد اور یزیدی
خاموش ہو گئے اوتھے بھی تخت اتے بولدا رہے تے علی دا پتر بول رہے یا علی دی بیٹی علی دی تصویر بن کے علی دی زبان چو گفتگو فرماتی اتنا اثر ہویا کہ آپ خطبہ دینا چاہتے کوفے دی جامع مسجد انبیاء وچ اذان ہوئی جناب سجاد نے اس وقت یزید نو کیا سن تو سانو ختم کرنا چاہنے ویک ساڑا نام کوئی ختم نہیں کر سکتا جب تک مؤذن اذان پڑھتا رہے گا نمازی نماز پڑھتا رہے گا اللہم صلی علی محمد و علی آل محمد دی صورت سانو یاد رکھ دے رہے سانو مٹانا لے مٹ جان گے اسی نہیں مٹان گے وہ دی وجہ کیا ہے کہ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے جناب سجاد ہتھاں وچ ہتھ کڑیاں اگے کی جان دیں نالے تھلیوں ویک دیں نالے موڑ موڑ کے پیچھو تک دیں سیدہ زینب فرما دیں بیٹا سجاد سنبھل کے چلو آرام نال چلو عرض کی تھی پھپھو میں کیویں سنبھل کے چلا جدو تھلیوں ویکھنا شہداء دے دھاڑ نظر آؤندے جدو اتو ویکھاں اپنے بابا دا سر نظر آؤندے جدو پچھو ویکھاں اہل بیت اطہار دی معزز عورتاں وہ سواریاں اتے سوار قیدی ہون دی صورت اچ نظر آندیاں فرمایا بیٹا سجاد سنبھلو یہ شکوہ کرن دا وقت نہیں جڑی بھی شکایت کرنی ہوئی مدینے جا کے اپنے نانا دے سامنے کرانگے یہ دکھڑے سنان دا ویلا نہیں یہ جا کے نانا مصطفیٰ دے روزے تے جا کے صورتحال پیش کرانگے مختصر کرنا یہ قافلہ چلدا چلدا خولی دے گھر دے قریب پہنچے بہت توجہ آخری دو باتاں 10 منٹ دے اندر اندر گفتگو مکمل کرانگا خولی دے گھر کو کچھ اور بھی لوگ نے وہ کہندے نے سر حسین نو اسی اپنے گھر لے جانے خولی کہندے نہیں انہوں میں لے کے جانے اسرار ودیا سارے نے کیا چل خولی نو دے دیو خولی اپنے گھر لے کے گیا رات دا وقتے اپنے سینے چ رکھ دیتا آقا حسین دا سر اندر گیا آرام کر دے صبح تہجد دا ویلا آئے خولی دی بیوی اٹھیے وضو کرن واسطے انہوں ویکھیا او دے گھر وچوں ایک ایسی چیز نظر آ رہی ہے جدے وچوں نور دیاں لاٹاں نکل کے آسمان نال گلاں کر رہی ہیں فوری قریب گئی آقا حسین ابن علی نو پہچان گئی آقا کے کیویں پہچانے ایک سال پہلے اے حج کرن گئی سی طواف کعبہ کر رہی سی اچانک ایک آواز آئی جدو لوگ حجر اسود نو پہ جمدے سن لوگوں ویکھو حسین ابن علی آگے لوگوں نے حجر اسود نو چمنا چھڑ دیتا حسین نو چمنا شروع کر دیتا انہاں وچ بھی ایک کوفی موجود سی ہو سکے حجر اسود نو چم کے حسین نو کیوں چم دے ہو حجر اسود نو چمو اس کالے اوتھے بھی موجود سن انہاں کھیا حجر اسود نو پاک نبیوں دے سلطان نے زندگی وچ ایک وری چمے ہیں حسین او نبی دا پتر ہے جنہوں پاک نبی نے 7 سال 7 مہینے چم کے زمانے نو دسے اے حسن بھی شان والا ہے حسین بھی شان والا ہے بہرحال خولی دی بیوی نے پوچھیا کہ کی کارنامہ سر انجام دیتے خاموش اس نے کہا تو بڑا ظلم کیتے نواس رسول نل اے گھر دیاں چابیاں میرا تیرا کوئی تعلق نہیں آج تو بعد تیرا میرا رشتہ ختم ہو سکیا نہیں دو ہی طریقے نے اسلام تا رشتہ ٹوٹ دے اونج نہیں ٹوٹ دا یا بندہ مرتد ہو جائے تا ٹوٹ دے تو یا بندہ طلاق دے وے تا ٹوٹ دے نہ میں تنو طلاق دیتی نہ مرتد ہویا ہو سکے تیریاں گلہ نے مرتد ہونے شک کوئی نہیں لے گیا جنہوں حسین ابن علی دا احترام نہ ہوئے او آج بھی مرتد ہے او کل بھی مرتد ہے ایمان والا ہوئے جدے ظاہر بھی سونے حسن حسین دا پیار ہوئے جدے باطن بھی حسن حسین دا پیار ہوئے بہرحال بات لمبی نہ ہو جائے ظالمہ نے قیدی بنایا جناب سجاد نو ہتھاں وچ ہتھ کڑیاں پیراں وچ بیڑیاں جناب سجاد اینج مڑ کر کے ویندے
اپنے بابا نو کہ سلام ہی پیش کر لواں ہتھاں وچ ہتھ کڑیاں ہاتھ اٹھن نہیں ہوندے اکھاں وچوں اتھرو دیاں جھڑیاں تے کی فرماندے آپ فرماندے نے بابا دل چاہندا سی میں تو سلام محبت پیش کر لواں پر مینوں دسو ظالماں نے اتنا پابند کر دیتا ہے کہ میں کنا ہتھاں نال سلام کراں میری ہتھی ان زنجیرے ناراض نہ ہونا قبلہ کعبہ اج عابد آپ اسیرے آواز آئی اے سرد وچوں اے اللہ دی تقدیر تو خیال رکھی او دے پردے دا تیرے نال میری ہمشیر کدی بہن لاشاں کدی بہن لاشاں تے رون دیے جاندی اے منزل بمنزل کھلون دیے جاندی اے چالی کچاوے سی لے کے آئی اے پتر بھتیجے تے شبیر بھائی اج سر اپنے پتران دے جھولی چ پا کے مدینے نو ٹر پئیے سب کچھ لٹا کے نواز رسول نے 3 پیغام دیتے مرکزی دربار عالیہ دوہٹا عظمت شریف تے آنا لے جتنے بھی احباب نے اے آقا حسین دے 3 پیغام سن لو پہلا پیغام کربل دے ٹبے تے میرے آقا حسین نے دیتا کہ صبر حسین تو جدا نہیں حسین صبر تو جدا دوجا پیغام دیتا کہ نماز حسین تو جدا نہیں حسین نماز تو جدا نہیں اور تیجا تے آخری سبق دیتا کہ قرآن حسین تو جدا نہیں حسین قرآن تو جدا نہیں انہا 3 پیغامہ دی روشنی دے اندر خود تسا سوچنے کہ سچا حسینی کیڑے جڑا وضو بھی کرے جڑا نماز بھی پڑھے جڑا صبر بھی کرے جڑا قرآن مجید دی تلاوت بھی کرے او آج بھی حسینی ہے او کل بھی حسینی تے جس نو 10ویں محرم والے دن بھی نہ وضو نصیب ہوئے نہ نماز نصیب ہوئے نہ قرآن دی تلاوت نہ صبر خدا پاک حسین نال کوئی تعلق نہیں تعلق او دا ہوئے گا جڑا پاک حسین دے دسے ہوئے فرمودات عالیہ تے عمل کرے گا ای 3 پیغام گھر لے کے جانے 2 شیر سلام دے پڑھنے میرے نال مل کے بیٹھ کے کوئی بندہ کھڑا نہ ہوئے بارگاہ حسینی دے اندر سلام محبت پیش کرنے میں کہاں گا سلطان کربلا کو نبی دے عاشق پڑھن گے ہمارا سلام ہو بولو ہمارا سلطان کربلا کو ہمارا سلام ہو جانا مصطفیٰ کو ہمارا سلام ہو جانا مصطفیٰ کو ہمارا اکبر سا نوجوان بھی ہے دل کا لاڈلا اکبر سا نوجوان بھی ہے دل کا لاڈلا ہم شکیل مصطفیٰ کو ہمارا سلام ہو ہم شکیل مصطفیٰ کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا سلام ہو ماشاءاللہ تسا سونا سلام پیش کیتا ہے لیکن میں توڑے متھے ہوتے ہاتھ ویکھنا چاہنا غازی عباس نو سلام کرن لگے ہاں تے نبی دے عاشق ہاتھ اٹھا کے غازی عباس نو سلام پرش کرن تاکہ پتہ چلے پیکر وفا دے محب حلی تک موجود نہیں قیامت تک موجود رہن عباس نامدار دی
زخموں سے چور چور عباس نامدار بھی زخموں سے چور چور اس پہ کرے وفا کو ہمارا اے عباس نامدار بھی زخموں سے چور چور اس پہ کرے وفا کو ہمارا سلام ہو اس پہ کرے وفا کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا سلام ہو جانا مصطفیٰ کو ہمارا سلام ہو اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی القدر العظیم جاہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا الہی رحم فرما دے مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے میرے مولا جو تلاوت ہوئی جو نعت خوانی ہوئی جو ذکر اذکار ہویا حضور نبی پاک علیہ السلام دی محبت پیار لے کے احباب دور تو قریب تو تشریف لائے جو بھی پاکیزہ کلمات میرے ملک کی تگے نو اس نیک عمل نو اپنی بار گلی قبول و منظور فرما اس تا ثواب آقا امام الانبیاء حضور اکرم علیہ السلام دی بارگاہ علی دی اندر نذرانہ پیش کرنے ہیں قبول و منظور فرما آپ دی آل پاک اولاد پاک ازواج پاک بنات پاک آل بیت اطہار اصحاب رسول دی بارگاہ علی دی اندر مودبانہ پیش کرنے قبول و منظور فرما بالخصوص حضرت امام حسن مجتبہ حضرت امام حسین سید الشہداء آل بیت کرام دے ہر فرد دی بارگاہ علی دی اندر فردن فردن پیش کرنے قبول و منظور فرما حضرت آدم علیہ السلام تو لے کے آئی تھے جتنے مومنین متقین مسلمین اولیاء کاملین اس دنیا فانی تو رخصت ہو چکے ان سب نو جنت جالا مکان اور تو اڈے واسطے دعا ہو رہی ہے سب بلند آواز نال آمین کہیو یا اللہ جتنے بھی غم حسین چاہے دور تو قریب تو میرے بھائی بزرگ دوست باپ میری ماما بہنہ بیٹیاں انہاں سب نہ دے رشتہ دار قریب تو دور تو جو بھی حقداران فوت ہو چکے سونا اللہ سونے پاک حسین دے صدقے انہوں جنت جالا مقام عطا حضور نبی پاک علیہ السلام دی شفاعت نصیب فرما حوض کوثر دا پانی نصیب فرما قبراں تے رحمت باری تعالیٰ دا نزول فرما سرکار نبی پاک علیہ السلام دی زیارت نصیب فرما بالخصوص مسجد محمدی دے اندر آمن آلے بیٹھن آلے کھڑے ہون آلے لیٹن آلے ذکر کرنا لے تلاوت کرنا لے عبادت کرنا لے صلاۃ و سلام پڑھنا لے نقابت کرنا لے نعت پڑھنا لے تلاوت کرنا لے خطباء علماء جتنے بھی احباب